ہن پیار امام جعفر صادق دے نال بندہ کرے تے اون دے دادگیاں نو مننے تے نانکیاں دیاں گستاخیاں کرے، نانکیاں نو تبرہ بازی کرے، او پیار نہیں ہوندا۔ تو میں کیا بھائی حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ آپ دے نال محبت دا تقاضا اے وے کہ آپ دے دادکی اگر مولا کائنات حضرت علی رضی اللہ تعالیٰ نے انہاں نال بھی پیار ہونا چاہیے تے آپ دے جے نانکے ابو بکر صدیق دا گھرانہ بنے تے انہاں دا بھی حیا ہونا چاہیے۔ اے جتنے بھی سید زادے نے، کوئی اپنے آپ نو جعفری آندہ ہے، کوئی اپنے آپ نو موسوی آندہ ہے، کوئی کاظمی آندہ ہے، کوئی تقوی آندہ ہے، کوئی نقوی آندہ ہے، یہ جتنے بھی سید زادے نے انہاں دی رگان دے اندر جے مولا علی رضی اللہ تعالیٰ دا خون ہے نا تو انہاں رگان دے اندر ابو بکر صدیق دا خون بھی گردشت کر رہے ہیں۔ تو میں کیا وہ بندہ نسلی نہیں ہوندا جیڑا اپنے دادکیاں دے خون دا تے حیا کرے تے نانکیاں دے خون تے تبرہ بازی کرے۔ نسلی بندہ ہوندا ہے جیڑا اپنے ماں والے نسب دا بھی حیا کردا ہے تے اپنے باپ والے نسب دا بھی حیا کردا ہویا نظر آوندا ہے۔ ہن امام جعفر صادق دے نال پیار کرن والے، انہاں دے نعرے لان والے، انہاں دے بارگاہ دے اندر نظر و نیاز پیش کرن والے، ختم پڑھ کے انہاں دی بارگاہ دے اندر پیش کرن والے حضرت امام جعفر صادق دے نال کینج دا پیار کردے نے کہ انہاں دی ماں دے بارے نظریات درست نہیں، انہاں دے نانکیاں دے بارے پیار کوئی نہیں تے خالی دادکیاں دے نال پیار کیتے ہیں۔ امام جعفر صادق خوش نہیں ہونا، تو ان لوگاں نے غلط گائیڈ کر چھڑے۔ الحمدللہ رب العالمین اسی اس مسجد دے اندر ممبر رسول تے بہ کے تو ان کہہ رہے ہیں اسی ہر جمعے جڑے تھے 4 جی اکٹھے ہو جانے ہاں، انشاءاللہ ساڑھے دلان دے اندر حضور دی آل دا پیار بھی کٹ کٹ کے بھریا جاوے دا تے حضور دے صحابہ دا حیا بھی پیدا ہو جائے گا۔ سامعین کرام آل دے شہزادے کون نے؟ پہلا شہزادہ امام حسین، مسلمانوں امام حسین و اللہ نے امام زین العابدین عطا فرمائے۔ امام زین العابدین دا بیٹا امام محمد باقر، امام محمد باقر دا بیٹا امام جعفر صادق، امام جعفر صادق دا بیٹا امام موسیٰ کاظم، امام موسیٰ کاظم دا بیٹا امام علی رضا، امام علی رضا دا بیٹا امام تقی، امام تقی دا بیٹا امام نقی، امام نقی دا بیٹا امام حسن عسکری، امام حسن عسکری دا بیٹا امام مہدی ہے۔ میں کہ سارے شہزادے دے والے اہل سنت و جماعت آئیو مزاج تیری نسل پاک میں ہے بچا بچا۔ جڑا نبی دی آل دے ذکر دے نہ بولے وہ پتہ نہیں کدوں بولنا ہے، جڑا نبی دے صحابہ دے نہ بولے اس بندے دی سانو لوڑ کوئی نہیں۔ او بندہ اللہ دی بارگاہ دے اندر بھی مقبول ہے، او بندہ پاک نبی بھی اس بندے نال پیار کر دینے جڑا نبی دی آل دے ذکر دے بولدا ہے، نبی دے صحابہ دے ذکر دے بولدا ہے۔ امام جعفر صادق کون؟ امام جعفر صادق کون؟ امام جعفر صادق نے جنہ دا باپ حضرت امام محمد باقر ہے، امام محمد باقر دا باپ امام زین العابدین ہے، امام زین العابدین دا بیٹا امام حسین ہے، امام حسین دا بیٹا باپ مولا علی رضی اللہ تعالیٰ نے جنان کیا وال خیال کریے کون؟ امام جعفر صادق نے امام جعفر صادق دی ماں دا نام ام فروائے، امام جعفر صادق دی ماں دا نام ام فروائے، امام جعفر صادق دے نانے دا نام حضرت قاسم ہے، حضرت قاسم دے باپ دا نام حضرت مسلمانوں محمد بن ابو بکر صدیق ہے، حضرت محمد بن ابو بکر صدیق دا باپ ابو بکر صدیق ہے۔ میں کہ امام جعفر صادق ہے اس بندے دا نام ہے جن دے داد کے مولا علی دا گھر بندا ہے، جن دے نان کے ابو بکر صدیق دا گھر۔ اے خود بے نازا میرا مقدر امام جعفر بنا ہوں جب سے تیرا سناگر، امام جعفر امام حضور علیہ السلام دی آل دے نال پیار کرو تے جان تو ود کے پیار کرو، حضور دے صحابہ دا حیا کرو تے دنیا تو ود کے حیا کرو، کیونکہ انہاں ہستیاں نال پیار کریے تے اللہ راضی ہوندا ہے تے ایمان بندے دا مضبوط ہوندا ہے۔
حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہوں اللہ تعالیٰ نے ایک بیٹا عطا فرمایا جنہ دا نام سی محمد۔ آپ دے اس بیٹے نو جنہ دا نام حضرت محمد رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر دے بیٹے انہوں اللہ تعالیٰ نے ایک بیٹا عطا فرمایا تے انہوں دا نام سی حضرت قاسم، جن حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا حضرت محمد اور آپ دے پوتے حضرت قاسم۔ اچھا، حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ کو اللہ تعالیٰ نے دوسرا بیٹا عطا فرمایا تے انہاں دا نام سی عبد الرحمن، اور وہ جڑا بیٹا حضرت ابو بکر صدیق دا سی نا عبد الرحمن، حضرت عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ انہوں اللہ تعالیٰ نے بیٹی عطا فرمائی تے انہوں دا نام سی حضرت اسماء رضی اللہ تعالیٰ عنہ۔ یعنی انہوں نے تھے گل آ کے ختم تھی ہونی ہے کہ نبی پاک علیہ السلام دے پیارے صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دے ایک بیٹے دا نام حضرت محمد، دوجے بیٹے دا نام عبد الرحمن، اور انہوں جڑی اللہ تعالیٰ نے اولاد عطا فرمائی ایک دا نام حضرت قاسم تے ایک بیٹی دا نام حضرت اسماء۔ جڑے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دا ایک پوترا حضرت قاسم تے انہاں دی پوتری حضرت اسماء، انہاں دا آپس دے اندر نکاح ہویا، یعنی پتریراں دا آپس دے اندر نکاح ہویا تے جڑی اللہ تعالیٰ نے انہوں بیٹی عطا فرمائی نا ان دا نام سی حضرت ام فروا۔ تو جو ہے انہوں دا نام سی حضرت ام فروا، یعنی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہوں دی پڑپوتی دا نام سی حضرت ام فروا، یعنی پوترے تے پوتری دی جڑی دھی سی ان دا نام سی حضرت ام فروا۔ اچھا، ایتے بریک لائیے تے ہون آئیے جڑی اولاد اللہ تعالیٰ نے حضرت مولا علی نو عطا فرمائی۔ حضرت مولا کائنات مولا علی المرتضی رضی اللہ تعالی عنہ آپ نو اللہ تعالیٰ نے جڑے بیٹے عطا فرمائے ایک بیٹے دا نام ہے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اللہ تعالیٰ نے بیٹا عطا فرمایا تے ان دا نام سی امام زین العابدین، یعنی یہ لقب بلایا جاندہ ہے جو مشہور ہے انہوں دنیا امام زین العابدین دے نام دے نال جان دی۔ امام زین العابدین نو اللہ تعالیٰ نے بیٹا عطا فرمایا تے انہوں دا نام سی امام محمد باقر۔ امام محمد باقر، امام محمد باقر رضی اللہ تعالی عنہ جڑے سننا یہ ہوں حضرت امام حسین دے پوترے نے امام محمد باقر، اور مولا کائنات حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے پڑپوتے دا نام محمد باقر ہے، ابو بکر صدیق دی پڑپوتی دا نام ام فروا ہے۔ توجہ ہے، ابو بکر صدیق دی پڑپوتی دا نام ام فروا ہے، اور امام مولا علی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے پڑپوتے دا نام حضرت امام محمد باقر ہے۔ حضرت امام محمد باقر رضی اللہ تعالیٰ عنہ آپ دا رشتہ ہویا ابو بکر صدیق دی پڑپوتی ام فروا دے نال، حضرت ام فروا دے نال، تے پھر انہوں اللہ جڑا شہزادہ عطا فرمایا انہوں امام جعفر صادق آتے ہیں۔ ہون حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ انہاں دے نال
لوگ بڑا پیار کرتے ہیں جن بھی ایمان والے نے، بڑی انہوں نے محبت کرتے ہیں، لیکن جڑے روافض نے جنہاں نوں تسی اہل تشیع بھی آندے ہو، یہ ذرا انہاں دے نال اپنے آپ نوں ظاہر اس طرح کرتے ہیں بس امام جعفر صادق نال بڑا پیار کرنے ہیں۔ تو امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دادکے حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ بندے نے، تے آپ دے نانکی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بندے نے۔ ہن پیار امام جعفر صادق دے نال بندہ کرے تے اون دے دادکیاں نوں مننے تے نانکیاں دیاں گستاخیاں کرے، نانکیاں نوں تبرہ بازی کرے، او پیار نہیں ہوندا۔ او پیار کسی بندے نال اسی آج بندہ آکھے وہ یار تیرے نال پیار ہے بڑا، تیرے نال بڑی یاری ہے، بڑی دوستی ہے، نہ میں تیری ماں نو مننا، نہ میں تیری نانی نو مننا، نہ میں تیرے پڑھنا، میں وہ تیرے نانکیاں جڑے رشتے نے نا انہاں نو میں نہیں مندا، انہاں میں برا بھلا نہ ہواں۔ تے جن دے نال تسی پیار دا اظہار کرنا ہے نا وہ تہاڈا دوست نہیں بنے دا تے دشمن ضرور بن جائے گا۔ بجے تو میرے نانکیاں دا کردار کشی کردہ پیں تے پھر تیرا میرے نال تعلق تو میں کیا بھائی حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نال محبت دا تقاضا اے وے کہ آپ دے دادکی اگر مولا کائنات حضرت علی رضی اللہ تعالیٰ نے انہاں نال بھی پیار ہونا چاہیے دے تے آپ دے جے نانکی ابو بکر صدیق دا گھرانہ بنے تے انہاں دا بھی حیا ہونا چاہیے دے۔ پھر حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ آپ اپنے کچھ محبت تے اپنے فیض دا کچھ حصہ سانو عطا فرمان گے جیسی انہاں دی نسل دا حیا کرا گے تھے۔ یعنی اس ٹائم میں جتنے بھی سید زادے نے، کوئی اپنے آپ نو جعفری آندہ ہے، کوئی اپنے آپ نو موسوی آندہ ہے، کوئی کاظمی آندہ ہے، کوئی تقوی آندہ ہے، کوئی نقوی آندہ ہے، یہ جتنے بھی سید زادے نے انہاں دی رگاں دے اندر جے مولا علی رضی اللہ تعالیٰ دا خون ہے نا تو انہاں رگاں دے اندر ابو بکر صدیق دا خون بھی گردشت کر رہے ہیں۔ تو میں کیا وہ بندہ نسلی نہیں ہوندا جیڑا اپنے دادکیاں دے خون دا تے حیا کرے تے نانکیاں دے خون تے تبرہ بازی کرے، نسلی بندہ ہوندا ہے جیڑا اپنے ماں والے نسب دا بھی حیا کردا ہے تے اپنے باپ والے نسب دا بھی حیا کردا ہویا نظر آوندا ہے۔ لہذا حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ اس مہینے دے اندر رجب دے مہینے دے اندر آپ دا بالخصوص بڑا ذکر کیتا جاندہ ہے، آپ دا بارگاہ دے اندر نظر و نیاز دیتی جاندی ہے، آپ دا ختم پاک پڑھ کے بارگاہ دے اندر پیش کیتا جاندہ ہے، لیکن اتنے سانے سمجھ ہونی چاہیے کہ حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ دے نال جڑے پیار کر دینے پیار سچا انہاں دے جڑے امام جعفر صادق دے باپ والا جڑا نسب مولا علی تک پہنچ دے انہاں نال بھی پیار کرن والے نے تے جڑا ماں والا نسب ابو بکر صدیق تک پہنچ دے اوندا بھی حیا کرن والے نے۔ جڑا بندہ انج نہیں کردا وہ اپنی محبت سچ ثابت نہیں کر سکدا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شان دے کیا کہنے، آپ دا مقام و مرتبہ دے کیا کہنے۔ آپ دے کول نا زہیر بن معاویہ دے والد او گئے حضرت امام جعفر صادق دی بارگاہ دے اندر تے حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ آپ نو جا کے آندے نے میرا جڑا پڑوسی ہے نا زہیر بن معاویہ دے والد جاندے نے امام جعفر صادق دے کول تے انہاں نو جا کے آندے نے جڑا میرا ہے نا پڑوسی گواڈی میرا جڑا میرا ہمسایہ ہے او سمجھ دے بجڑے امام جعفر صادق نے نا اے شیخین کریمین یعنی حضرت ابو بکر صدیق تو حضرت عمر فاروق انہاں دو ہستیاں شیخین آندے او جا کے آندے میرا پڑوسی سمجھ دے تسی انہاں دو ہستیاں دے بارے صحیح نظریہ نہیں رکھ دے، تسی انہاں نو برا سمجھ دے ہو، نعوذ باللہ من ذالک۔ تو پوچھن گیا میرا پڑوسی آندہ ہے اے امام جعفر صادق صحابہ اے جڑے دو ہستیاں نے انہاں نو اچھا نہیں سمجھ دے، اے گل واقعی ہے؟ انہاں نے فرمایا جی ہاں، انہاں نے فرمایا جی ہاں۔ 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 انہا
توجہ ہے؟ تو امام جعفر صادق نے پتہ کی جواب دیتا؟ حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے واللہ انی لارجو ان ینفعنی اللہ بقرابتی من ابی بکر۔ حضرت امام جعفر صادق فرماندے نے اللہ دی قسم، رب تعالیٰ دی قسم اٹھا کے آپ فرماندے نے اللہ دی قسم جیڑا میرا ابو بکر صدیق دے نال تعلق ہے نا، میں رب دی قسم اٹھا کے کہنا میں امید کرنا اللہ دی بارگاہ دے اندر اللہ اس تعلق دے ذریعے مینوں ضرور نفع عطا فرمائے گا۔ حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ نو بندہ پوچھن آیا با تسی ابو بکر صدیق دے بارے کیسا نظریہ رکھ دے ہو؟ حضرت امام جعفر صادق فرماندے نے میں واللہ انی لارجو، رب دی قسم میں امید کرنا اللہ دی بارگاہ دے اندر کہ جیڑا میرا تعلق ہے نا ابو بکر صدیق دے نال، کی تعلق ہے کہ آپ دی ماں ابو بکر صدیق دی پڑپوتی ہے تے آپ دی نانی ابو بکر صدیق دی پوتری ہے، تے آپ فرمانے نے اس جڑا میرا ابو بکر صدیق دے نال تعلق ہے نا، میں اللہ دے گھر امید کرنا اس تعلق دے ذریعے اللہ مینوں نفع عطا فرمائے گا، رب مینوں فائدہ عطا فرمائے گا، اللہ تعالیٰ اس تعلق دا مینوں صلہ عطا فرمائے گا۔ اور دوسری جگہ تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے بارے حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے والدانی ابو بکر مرتین، آپ فرماندے نے ابو بکر صدیق نے دے نال میرا دو واری تعلق بندا ہے، یعنی دو نسبتاں میں ابو بکر صدیق دے نال نے حضرت امام جعفر صادق نو۔ پہلی نسبت ہے کہ آپ دی والدہ حضرت ام فروہ ابو بکر صدیق دی پڑپوتی نے، تے دوسری نسبت ہے آپ دی نانی جڑیاں نے نا او حضرت ابو بکر صدیق دی پوتری لگ دیاں نے۔ آپ فرماندے نے دو نسبتاں میں ابو بکر صدیق دے نال نے، تے میں اللہ دے گھر امید کرنا، اللہ دی بارگاہ دے اندر امید کرنا اللہ اس نسبت دا صدقہ مینوں نفع عطا فرمائے گا۔ آج حضرت امام جعفر صادق دے نال پیار کرنے والے گل یاد کر لین کہ آپ دے اس تعلق دے ذریعے اللہ کو نفع مانگ رہے نے، تے اسی انہاں دے بارے اگر کوئی تاریخ پڑھ کے من گھڑت نظریات رکھاں گے رب بھی ناراض ہوئے گا تے آمینہ دے لال بھی ناراض ہون گے۔ اللہ تعالیٰ تے اللہ دے محبوب راضی اس صورت چون گے جدوں حضور علیہ السلام دی آل نو بھی سلام کران گے تے آپ دے صحاب دا بھی حیا کران گے۔ اور حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے جڑے والد سن امام محمد باقر، توجہ ہے، امام محمد باقر رضی اللہ تعالیٰ عنہ یہ حضرت امام جعفر صادق دے والد دا نام ہے۔ آپ تشریف فرمانے تے آپ دے کول چلے گئے عروہ بن عبداللہ، وہ حضرت امام باقر دی بارگاہ دے اندر حاضر ہوئے تے امام باقر دی کول جا کے عروہ بن عبداللہ پتہ کی آندے نا سوال پوچھن گئے، مسئلہ پوچھن گئے تے جا کے پوچھ دینے کہ اے جڑی تلوار ہوندی ہے نا، تلوار اندے ایک اتے مٹھ بنی ہوندی ہے جتھوں بندہ پکڑ دا ہے، جتے بندہ ہاتھ پاندا ہے نا ات مٹھ ایک بنی ہوندی ہے۔ تو عروہ بن عبداللہ گئے امام محمد باقر دے کول تے پوچھ دینے اے تلوار دی مٹھ تے زیور لانا جائز ہے؟ اے مسئلہ پوچھن گئے کنہ کول نے؟ بولیا جے اچھی بولیا جے امام محمد باقر جڑے امام زین العابدین دے بیٹے نے، امام حسین دے پوترے نے امام محمد باقر، انہاں دے کول گئے تے عروہ بن عبداللہ پوچھ دینے تلوار دی جڑی ہے مٹھ ہوندی ہے جتھوں پکڑی دے ایتھے زیور لانا جائز ہے؟ زیور لگا سکنے ہیں ایتھے؟ تے امام محمد باقر رضی اللہ تعالیٰ آپ فرماندے نے فقالا لا بأس به قد حلا ابو بکر صدیق سیفہ، امام محمد باقر فرماندے نے ہاں تلوار دی اس مٹھ دے اتے زیور لگانا جائز ہے اس واسطے کہ ابو بکر صدیق نے اپنی تلوار دی مٹھ تے زیور لگایا سی۔
یہ امام محمد باقر جڑے امام حسین دے پوترے نے وہ دستے پہ اور وہ دلیل بنا رہے نے ابو بکر صدیق نو دلیل بنا رہے نے ابو بکر صدیق دی تلوار نو مسئلہ دس رہے نے ابو بکر صدیق دا عمل وے کے کہ ہاں تلوار دے اتے زیور لگانا جائز ہے سجانا جائز ہے اس واسطے کہ ابو بکر صدیق نے یہ عمل کیتا ہے تو جی ابو بکر صدیق نے عمل کیتا ہے تو پھر سمجھ ہوں یہ عمل ناجائز نہیں ہو سکتا جائز ہے لہذا تس بھی کر سکتے ہو تو جدوں آپ نے یہ مسئلہ دسیا نا تو عروہ بن عبداللہ آندہ فتقول الصدیق وہ آندہ ہے امام محمد باقر وہ آندہ جو تسی بھی ابو بکر نو صدیق آندے ہو بیٹھے ہو جدوں امام محمد باقر نے ابو بکر صدیق آکھیا نا صدیق تو وہ پوچھ دے وہ جی تسی بھی ابو بکر نو صدیق آندے ہو کیا تسی بھی انہاں دی صداقت نو من دے ہو ہائے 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 علی دے آل دے شہزادے علی دی اولاد دے شہزادے امام زین العابدین دے پتر امام محمد باقر نے جیڑا جواب دیتا ہے سونے دی سیاہی نہ لکھیے تو مول نہیں پوندا امام محمد باقر نے جدو سنیا نا تے آپ غصے دے نال کھڑے ہو گئے غصے دے نال آپ پہلے تشریف فرمائے بیٹھے ہے جدو اس پوچھا نا تسی بھی ابو بکر نو صدیق آندے ہو تو امام محمد باقر غصے دے نال کھڑے ہو گئے آپ فرمانے نعم الصدیق تین واری آپ نے فرمایا نعم الصدیق نعم الصدیق نعم الصدیق فمن لم یقل لہ الصدیق فلا صدق اللہ لہ قولا فی الدنیا ولا فی الاخرہ امام محمد باقر فرما دینے اوہ تو کہنے کہ تسی ابو بکر نو صدیق آندے ہو آپ فرما دینے ہاں ابو بکر صدیق ہے ہاں ابو بکر صدیق ہے ہاں ابو بکر صدیق ہے اگلا جملہ تین واری ابو بکر نو صدیق آکے تے اگے فرما دینے جیڑا ابو بکر نو صدیق نہ مننے میرا رب نہ دنیا میں چوندی کوئی دعا قبول فرمائے گا نہ آخرت ہے جی میرا اللہ ہوندی کوئی دعا قبول کرے گا اللہ اکبر آپ فرمایا ہاں ابو بکر صدیق ہے ہاں ابو بکر صدیق ہے جڑا ابو بکر نو صدیق نہیں مننے گا امام زین العابدین دے بیٹے امام محمد باقر دا فتوہ ہے کہ اللہ دنیا دے آخرت دے اندر ہوندی کوئی دعا کوئی قول ہوندہ قبول نہیں کرے گا جڑا ابو بکر دی صداقت نو تسلیم نہیں کرے گا امام محمد باقر دا اے نظریہ اور عقیدہ اور فتوہ ہے کہ اگر تسی میرے نال پیار کر دیو کہ ابو بکر نو صدیق مننا پوے گا اللہ اکبر کبیرہ آہین او امام آہین او ائمہ آل بیت آہین آل بیت دے شہزادے جنہ دا صحابہ دے نال پیار اتنے کہ انہاں نو منن والیاں دے خلاف غصے دے نال کھڑے ہو کے جواب دین دے ہیں اللہ اکبر لوگ پتہ نہیں کتنے گم ہو گئے عجیب و غریب موبائل تو انٹرنیٹ تو عجیب و غریب تحریراں پڑھ کے عجیب و غریب لوگاں دے تقریراں سن کے حضور دے صحابہ دے خلاف تبرہ بازی کر رہے کوئی تانو تشنیع کر رہے کوئی بدبخت انہاں نو برا بھلا کہہ رہے لیکن تسی جان دے نہیں کہ حضور دی آل دا حضور دے صحاب نال پیار کرنا سے بھائی ویکھو نا بندہ جڑا نال لگدا ہے نا نال لگیاں آل نہیں بندا جڑا بندہ نال لگدا ہے وہ صحابی بندا ہے آل وہ بندا ہے جڑا گھر پیدا ہوندا ہے تے جڑا گھر پیدا ہوئے جی ہن امام حسین رضی اللہ تعالیٰ آپ دے پوتے نے امام محمد باقر اور امام محمد باقر رحمت رضی اللہ تعالیٰ آپ دا ابو بکر صدیق نال پیار کتنا ہے کہ جیڑا بندہ انہوں نے صدیق نہیں آندہ تے آپ غصے نال کھڑے ہو گئے تو ان کہہ رہے ہیں میں اللہ تعالیٰ اس بندے دی کوئی دعا دنیا و آخرت قبول ہی نہ کرے جیڑا ابو بکر نو صدیق نہیں آندہ
اور رشتہ آپس سے کیے کہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دی پڑپوتی آپ حضرت امام جعفر صادق دی والدہ نہ ام فروا ان امام جعفر صادق دے نال پیار کرن والے انہاں دے نعرے لان والے انہاں دے بارگاہ دے اندر نظر و نیاز پیش کرن والے ختم پڑھ کے انہاں دی بارگاہ دے اندر پیش کرن والے حضرت امام جعفر صادق دے نال کینج دا پیار کردے نے کہ انہاں دی ماں دے بارے نظریات درست نہیں انہاں دے نانکیاں دے بارے پیار کوئی نہیں تے خالی دادکیاں دے نال پیار کیتے ہیں امام جعفر صادق خوش نہیں ہونا تو ان لوگاں نے غلط گائیڈ کر چھڑے الحمدللہ رب العالمین اسی اس مسجد دے اندر ممبر رسول تے بے کے تو ان کہہ رہے ہیں اسی ہر جمعے جڑے تھے 4 جی اکٹھے ہو جانے ہاں انشاءاللہ ساڑھے دلان دے اندر حضور دی آل دا پیار بھی کٹ کٹ کے بھریا جاوے دا تے حضور دے صحابہ دا حیاء بھی پیدا ہو جائے گا پچھلے جمعہ المبارک دا سے حضرت مولا کائنات حضرت علی رضی اللہ تعالیٰ دا ذکر خیر کی تک آج تسی حضرت امام جعفر صادق دا ذکر سن رہے ہو کیونکہ حضور دی آل دے نال بندہ پیار نہ کرے تو دا ایمان مکمل کی میں ہو سکتا ہے سامعین کرام حضور دی آل دے شہزادے کیا کہنے اللہ نے انہاں نو کیڑیاں شاناں عطا فرمائیاں نے حضرت مولا علی رضی اللہ تعالیٰ آپ دی آل دے شہزادے حضور دی آل دے شہزادے حضور دے صحابہ اسی تے حضور دے صحابہ دے بارے حضور دی آل دے بارے یہ کہنے پہ نظر آنے تیری نسل پاک میں ہے بچا بچا نور کا تیری میں کہنا جنہاں نونا مل کے پڑھ لو تیری نسل پاک میں ہے بابا سے بلند جھوم کے ذرا نبی دی آل دا ذکر کر رہے جھوم کے بولے نے تیری نسل پاک میں ہے بچا بچا نور کا تو ہے عین نور تیرا تو ہے عین نور تیرا سب غرانہ نور کا تیری نسل پاک میں ہے بچا بچا تیری نسل پاک میں ہے بچا بچا سامعین کرام آل شہزادے کون نے پہلا شہزادہ امام حسین مسلمانوں امام حسین اللہ نے امام زین العابدین عطا فرمائے امام زین العابدین دا بیٹا امام محمد باقر امام محمد باقر دا بیٹا امام جعفر صادق امام جعفر صادق دا بیٹا امام موسیٰ کاظم امام موسیٰ کاظم دا بیٹا امام علی رضا امام علی رضا دا بیٹا امام تقی دا بیٹا امام نقی دا بیٹا امام حسن عسکری امام حسن عسکری دا بیٹا امام مہدی ہے میں کہ سارے شہزادے دے والے آل سنت و جماعت آئیو مزاج تیری نسل پاک میں ہے بچا بچا جڑن سامعین کرام جڑا نبی دی آل دے ذکر دے نہ بولے وہ پتہ نہیں کدوں بولنا ہے جڑا نبی دے صحابہ دے نہ بولے اس بندے دی سانو لوڑ کوئی نہیں او بندہ اللہ دی بارگاہ دے اندر بھی مقبول ہے او بندہ پاک نبی بھی اس بندے نال پیار کر دے نے جڑا نبی دی آل دے ذکر دے بولدا ہے نبی دے صحابہ دے ذکر دے بولدا ہے ذرا مل کے بولو تیری نسل پاک میں ہے بچا بچا اللہ
اللہ اکبر کبیرہ امام جعفر صادق رضی اللہ تعالیٰ آپ دی شان میں آپ دا مقام و مرتبہ ہے اللہ نے آپ نے شان عطا فرمایا نے آپ تشریف فرمانے بندہ آ گیا آپ دی بارگاہ دے اندر ایک دن گزرے دو دن گزرے چند دن گزر گئے تے بندہ واپس سے جانے لگا حضرت امام جعفر صادق فرماتے نے بیلیا آیا ہے چند دن گزارے نہیں تے واپس جا رہے ہیں کیوں واپس جا رہے ہیں اور دا مقصد نہیں ہوں دسیا ہے بندہ کہندا ہے امام جعفر صادق میں سنیا سی تسی بڑے صاحب کرامات ہو تسی صاحب کرامت ہو تہاڈیاں بڑیاں کرامتاں نے میں تے آیا واں کرامتاں ویکھنے واسطے چند دن گزارے نے کرامت نظر کوئی نہیں آئی میں واپس جانے لگا ہوا ہے حضرت امام جعفر صادق فرماتے نے بیلیا اے تے دس میرا کوئی کام اٹھنا بیٹھنا ہے میرا کھانا پینا ہے میرا سونا چلنا ہے میرا کوئی عمل نبی دی سنت دے خلاف نظر آیا ہے کہندے نہیں نہیں نبی دی سنت دی مخالفت نظر نہیں آئی امام جعفر صادق فرماتے نے اے میرے کو آن والے آئے سب تو وڈی کرامت ہے اللہ دے حکم تے قائم رہنا نبی دی سنت تے پابندی کرنا امام جعفر صادق کون امام جعفر صادق کون امام جعفر صادق نے جنہ دا باپ حضرت امام محمد باقر ہے امام محمد باقر دا باپ امام زین العابدین ہے امام زین العابدین دا بیٹا امام حسین ہے امام حسین دا بیٹا باپ مولا علی رضی اللہ تعالیٰ نے جنان کیا والخیال کریے کون امام جعفر صادق نے امام جعفر صادق دی ماں دا نام میں فرمائے امام جعفر صادق دی ماں دا نام میں فرمائے امام جعفر صادق دے نانے دا نا حضرت قاسم ہے حضرت قاسم دے باپ دا نا حضرت مسلمانوں محمد بن ابو بکر صدیق ہے حضرت محمد بن ابو بکر صدیق دا باپ ابو بکر صدیق ہے میں کہ امام جعفر صادق ہے اس بندے دا نا ہے جن دے داد کے مولا علی دا گھر بندا ہے جن دے نان کے ابو بکر صدیق دا گھر ایسی یہ کہہ دیا پہ نظر ہونے آلے بیت نال پیار کرنا ہوئے نہ ائمہ نال مخالفت کرنی ہے نہ صحابہ دے نال نفرت کرنی ہے یہ کہہ دیا پہ نظر ہونا چاہیے عظمت آل نبی بھول نہ جانا ذرا جھوم کے مل کے بولے عظمت آل بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا کیا تمہیں کافی نہیں فکر مجدد ہر دم کیا تمہیں کافی نہیں فکر مجدد ہر دم سینہ انوار رضا خان سینہ انوار رضا خان سینہ چھڑانا لوگوں سینہ انوار رضا خان سے نہ چھڑانا لوگوں تسی کہو گے قاری صاحب فکر رضا دے نال پیار کرنا کیوں ضروری ہے میں کہا امام احمد رضا مسلمانوں شخصیت امام احمد رضا اس ہستی دا نام ہے جڑا نبی دے صحابہ دا بھی پیار سکھایا ہے جڑے نبی دی آل دے شہزادیاں دا بھی حیا سکھایا ہے اللہ اکبر امام جعفر صادق رضی اللہ تعالیٰ آپ دا لوگ ختم دیواندے نے 22 رجب المرجب نو اے جن تو سکونڈے بھی آندے ہو ان علوہ پوڑی بھی لوگ سمجھ دیں تو بھائیہ 22 رجب المرجب نو حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ دا بارگاہ دے اندر ختم پیش کرنا اسی انہوں اچھا عمل سمجھنے ہیں
اچھی گل ہے 22 رجب چھڑیاں ہر دن انہاں دی بارگاہ دے اندر نظر و نیاز پیش کرو، اللہ راضی ہوئے گا۔ لیکن ایک گل اتنے یاد رکھیا جی، حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ دا وصال 22 رجب نو نہیں ہویا۔ اس دن جڑا 22 رجب والے دن وصال ہویا ہے نا، وہ حضور دے صحابی نے، وہ صحابی نے جنہ دی حضور نے ڈیوٹی لائی ہائی کہ جدو میرے تے وہی نازل ہونی ہے نا تے لکھنا ڈیوٹی تواڈی۔ 22 رجب نو او صحابی دا وصال ہویا ہے جنہ دی حضور نے ڈیوٹی لائی ہائی، بس جدوں وہی آوے نا میرے تے لکھن دی ڈیوٹی تیری ہے۔ وہ جدوں وہی نازل ہوندی ہے تے وہ ڈیوٹی وہ کر دے ہے، وہ وہی لکھ دے ہے۔ تے پھر نال انہاں نو خال المؤمنین آکھیا گیا ہے، اے امت دے ماموں نے، وجہ ہے کہ انہاں دی بہن حضور دی بیوی سی۔ تو اس صحابی دا نام حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ تے جدوں 22 رجب نو امام جعفر صادق دی بارگاہ دے اندر نظر و نیاز پیش کر دیو نا، تے نال حضور دے صحابی نو بلا نہ چھڑیا کرو، ضرور نظر و نیاز پیش کرو، بڑھ چڑھ کے کرو، لیکن دعا کر دیا ہویاں، ذکر کر دیا ہویاں، آل تے حضور دے صحاب دا اکٹھا کرو تے آمینہ دے لال راضی ہو جائیں۔ آخر تے میرے نال مل کے ایک واری یہ تسی حضرت امام جعفر صادق دا نام لے لو، ہو سکتا ہے آپ دی بارگاہ دن حاضری اللہ ساڑھی قبول فرما لے۔ ہے خود بے نازا میرا مقدر امام جعفر، امام جعفر، یہ آخر تے نام میرے نال مل کے لو، امام جعفر، امام ہے خود بے نازا میرا مقدر امام امام جعفر، بنا ہوں جب سے تیرا سناگر امام جعفر، امام حضور علیہ السلام دی آل دے نال پیار کرو تے جان تو ود کے پیار کرو، حضور دے صحابہ دا حیا کرو تے دنیا تو ود کے حیا کرو، کیونکہ نہ ہستیاں نال پیار کریے تے اللہ راضی ہوندا ہے تے ایمان بندے دا مضبوط ہوندا ہے۔ دعا ہے اللہ رب العزت سان عمل دی توفیق عطا